السلام علیکم، welcome back. تے اج دا ولاگ شروع کرنے آں، تے کیونکہ 4-5 دن ہو گئے نیں تے ولاگ میں نہیں بنایا، تے کوئی ضروری کم سی تے جیہدی وجہ توں میں ولاگ نہیں بنایا۔ تے کئی دوستاں نے میرے توں پچھیا وی کہ ولاگ نہیں بن رہیا، تے اوہناں نوں میں دسیا یار کوئی تھوڑے جیہے کم چ مصروف ساں۔ تے اج دی ویڈیو آپاں شروع کرنے آں۔ تے جنے وی میرے دوست، میرے ویر میرے چینل تے نویں آئے نیں، اوہ چینل نوں سبسکرائب کر لو تے بیل آئی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دو۔ تے اج دی ویڈیو شروع کرنے آں۔ تے آ پچھے میرے ویکھ رہے جے، ایہہ کنک میں بیجی اے، کلہ اے ماشاءاللہ۔ تے ایہنوں میں راتی لایا پانی، تے میں آکھیا چلو گیڑا مار تے آنا بئی ڈگی تاں نہیں اے، کیونکہ راتی وا وی سی تے موسم بڑا کافی خراب سی۔ تے ماشاءاللہ اللہ نے نا بڑا کرم کیتا اے تے اپنی نا کنک بچ گئی، وا وی چل رہی اے مٹھی مٹھی۔ تے کوئی تھوڑی بہتی اوہ اتھوں ڈگی ماشاءاللہ۔ تے آ تسی ویکھ رہے جے کنک وڈھی، کیونکہ پٹھے کوئی نہیں سن تے دو ڈنگاں واسطے اتھوں میں لے گیا۔ تے اوہ پچھے تسی ویکھ رہے جے باغ کھلا امروداں دا، تے چلنے آں آپاں۔ تے اوہ اپنے یعنی پڑوسی نیں تے چاچا منیر اے، تے اوہنے ماشاءاللہ لہسن لایا اے تے دوستاں نوں لہسن وکھانے آں۔ تے اوہنے بڑی محنت کیتی ماشاءاللہ۔ تے آپاں لہسن چل تے ویکھنا، نالے امرود کھانے آں، نال دوستاں نوں باغ وکھانے آں۔ تے چلنے آں آپاں اوتھے۔ آ نا ایتھے نا یعنی کہ مراسناں نیں تے اوہ لکڑاں کٹھیاں کیتی جاندیاں نیں۔ آ اوہناں نے ویکھ جمع کر چھڈیاں نیں تے اوہ اگے کٹھیاں کر رہیاں نیں تے کچھ لکڑاں آ پئیاں نیں۔ تے ہن بندہ ایہہ کرے بئی ایہناں نوں چک تے لکو لوے، اوہ تھوڑیاں دور کھڑیاں نیں تے میں تہانوں وکھانا۔ ایہہ اوہ آندیاں پئیاں، اوہناں صحیح چونا لا چھڈیا۔ اج ایتھے رکھ گئیاں نیں کٹھیاں کر تے، تے اگانہہ ہور سٹاک کیتی لیاندیاں نیں۔ چلو کوئی گل نہیں، کیونکہ اوہناں نوں وچاریاں نوں چاہیدیاں نیں۔ تے ایہہ ماشاءاللہ اپنی کنک ویکھ سکدے تسی۔ تے واہ واہ، اللہ نے بڑا کرم کیتا، ڈگی نہیں۔ چلنے آپاں ہن باغ چ۔ اچھا، ایہہ جیہڑی کنک اے نا، ایہنوں میں تھلے پایا اک گٹا ڈی اے پی دا، تے اس توں بعد جسلے میں کور کڈھی اے، اوہلے پایا میں ایہنوں نائٹریٹ دا۔ اچھا، اس توں بعد نائٹریٹ، یعنی کہ کور والے ٹائم میں نائٹریٹ پایا۔ تے اس توں بعد جدوں یعنی کہ فل سردی، اک مہینہ جدوں مسلسل سردی پئی اے نا، اودوں میں فیر نا ایویں یوریا دا سٹ گیا ایہنوں۔ آ وی ڈوگی تھوڑی جیہی ڈگی پئی اے۔ کوئی گل نہیں، اللہ نے ویسے بڑا کرم کیتا بئی پچھلی واری نا میرا سارا کلہ ہی ڈگ پیا سی، ایتکی اللہ نے بڑا کرم کیتا۔ اچھا، اس توں بعد میں ایہنوں یعنی کہ اک گٹا یوریا دا پایا اے۔ تے ہن راتی جیہڑا میں پانی لایا، اوہدے چ میں ایہنوں نا پوٹاش وی پائی اے۔ تے پوٹاش توں بعد ہٹ تے میں ایہنوں نا نائٹریٹ دا گٹا پایا۔ تے ہن آپاں انشاءاللہ اللہ یعنی کہ ایہنوں اللہ ایہدے چ برکت پاوے گا، کیونکہ آپاں جیہڑی محنت کرنی سی آپاں پوری کر دتی اے۔ باقی ہن آپاں اللہ تے سٹ دتی اے تے انشاءاللہ بندہ محنت کرے نا جی، تے اللہ پاک اوہدا پھل لازمی دیندا اے۔ تسی ویکھ سکدے جے ماشاءاللہ میری کنک چنگی کھلی اے۔ تے ہن آپاں باغ چ چلنے آں، امرود کھانے آں تے نالے دوستاں نوں وکھانے آں۔ باغ چ پہنچ آئے تے ایہہ چاچا منیر اے، ایہنے تھوم لائی ماشاءاللہ باغ دے وچ۔ تے اوہ آ رہیا پچھے، اوہدے نال ملاقات کرنے آپاں۔ اوہدے توں پچھنے آں بئی کنی جگہ لائی اے تے کنی ایہنوں خوراک پائی اے۔ اوہ میرے پچھے آ رہیا، چلنے آپاں اوہدے کول۔ لو دوستو، آپاں ہن آ گئے چاچے منیر کولے تے آ اپنے پچھے کھڑا اے، چلنے آپاں ایہدے کولے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے چاچا؟ اللہ دی رحمت۔ ہور طبیعت صحت ٹھیک اے؟ الحمدللہ۔ تے کنی آ تھوم لائی آپاں؟ ایہہ تھوم 2 کنال ہی لائی اے سارے۔ 2 کنالاں، ماشاءاللہ، 2 کنالاں لائی اے تے ایہنوں خوراک خروک کنی کو پا دتی؟ خوراک پا دتیاں کوئی دو تن بوریاں، کوئی یوریا پایا، کوئی ڈی اے پی پائی، کوئی نائٹریٹ پائی۔ صحیح۔ اور پوٹاش پائی اے۔ اچھا۔ لیکوئڈ پائی اے۔ صحیح۔ ہاں، بس ماشاءاللہ۔ تے اینی خوراک پا دتی۔ صحیح۔ گوڈیاں کنیاں کیتیاں نیں؟ گوڈیاں تن کر دتیاں۔ تن، ٹھیک ہو گیا۔ تے ایہہ 2 کنالاں چ کنی کو ہو جائے گی؟ تقریباً ایہہ 2 کنالاں چوں 40، 50 کو من ہو جاسی۔ ہاں، تقریباً۔ 40، 45، 50 من ہو جانی۔ ہاں۔ اینی کو ہو جانی۔ ہاں، چاچا آ رہیا بئی یعنی کہ 2 کنالاں 40-50 من ہو جائے گی۔ ہاں، انشاءاللہ۔ کیونکہ تھوم ماشاءاللہ چنگی آ، تسی ویکھ سکدے میرے بیک سائیڈ تے کھڑی اے۔ تے اس توں بعد ایہناں نے آہ باغ وی ٹھیکے تے لیا ہویا ایہناں نے۔ تے ہاں، آہ تہانوں وکھانے آں، آپاں وچ آل تے وکھانے آں باغ دوستاں نوں۔ آہ وی تسی ویکھ سکدے جے نا، ایہہ کیونکہ نا، ایہہ یعنی کہ پورے کلے چ نہیں، دو کنالاں اس واسطے لائیاں نیں کیونکہ نا وچ ٹریکٹر نہیں وڑ سکدا۔ تے ایہہ فیر چاچے نے ایہہ کیتا بئی ایہنوں نا گڈیا کہیاں نال۔ تے آہ وچالوں گڈ لیا سی ایہنے۔ تے جیہڑی باہرلی سائیڈ ہے نا، آہ تہانوں وکھانے آں، باہرلی سائیڈ توں ایہنے ایہہ کیتا ہے ٹریکٹر نال نا، کیونکہ باہرلی سائیڈ تے جگہ ہے، ٹریکٹر آ سکدا ہے۔ آہ باہرلی سائیڈ توں فیر ایہناں نے ٹریکٹر نال یعنی کہ واہ کے تے اس توں بعد ایہناں نے لائی تھوم۔ تے کیونکہ اگر اللہ پاک ایہہ لا دیوے تھوم تے ایہدا ریٹ we بڑا، کیونکہ بڑی مہنگی پاکستان چ۔ تے باقی ایہہ باغ ہے، ایہنوں امرود تاں ماشاءاللہ ٹھیک لگے، لیکن چاچا دا کیڑا بڑا پیا ہے۔ تے آپاں امرود وی وکھانے آں دوستاں نوں۔ سورج لہندا پیا، سورج لہندے نوں چیک کراں۔ ہاں۔ تے ایہہ کنا سددے نیں؟ آ جا۔ آہ دوستاں نوں امرود وکھانے آں۔ میں ہن مگر کھڑا رہواں؟ نہیں، نہیں، ایدھر آ جا توں۔ آہ ویکھ سکدے تسی، ماشاءاللہ پھل پھل چنگا چکی کھلے نیں۔ ایہہ سال چ کنا، یعنی کہ کنی واری پھل چک لین چاچا؟ ایہہ دو واری چکدا سر۔ ہاں، دو واری۔ دو واری۔ ماشاءاللہ۔ سال چ دو واری چکدا۔ ایہنوں کیڑا وی پیا کیڑا ایتھے وی گرمی چ پے جاندا، سردی چ نہیں پیندا۔ صحیح۔ تے ماشاءاللہ سوہنا چلدا۔ ایہنوں سپرے کیتی ایتکی ہن؟ سپرے ایتکی تن سپریواں کیتیاں۔ ایہہ سردی چ؟ سردی چ۔ صحیح۔ اجے ہے کچا، رمضان پاک چ چلے گا۔ صحیح۔ ہالے چاچا دا کچا ہے۔ ہاں، رمضان چ۔ چلو اگے وی وکھا میرے دوستاں نوں۔ آہ ساڈے مگر اک بوٹا کھلا ماشاءاللہ، ایہدے نال تسی چیک کرو امرود۔ أعوذ بالله من الشيطان الرجيم. سیب کھڑے۔ امرود نہیں، سیب۔ ہاں، جیویں ماشاءاللہ سیب کھڑے ہوندے نیں، تسی چیک کرو ماشاءاللہ چنگے امرود نیں۔ بڑی شان والے ہمارے نبی، بڑی شان والے۔ تے کیونکہ نا سردی چ ایہہ ہوندا ہے بئی سردی چ نا کیڑا گھٹ پیندا ہے، تے گرمی چ کیونکہ لو ہوندی تے گرمی دی وجہ توں نا گرمی چ کیڑا بہت زیادہ پیندا ہے۔ کوئی وی چیز ہے نا، گرمی چ اوہنوں بیماری بڑی پیندی، سردی چ گھٹ پیندی۔ ہن کنک تے ہی لا لو تسی بئی کنک نوں آپاں کوئی لوگ، اک اگاندھ والی تے ویسے عموماً سپرے ہوندی ہے، باقی آہ ہن اگے کدوں آپاں سپریواں کردے ساں کنک نوں، تے ہن آہ سٹیاں والی کرو جی، پوٹاش پاوو، یہ وہ۔ تے باقی جیہڑی گرمی چ، ہن گرمی چ فصلاں جیہڑیاں آ گیا، مونجی آ گئی یا نرما آ گیا یا مکئی آ گئی، نرمے نوں تاں لوگ یعنی کہ کئی لوگ تاں 10 10، 14 14 سپریواں کر لیندے نیں۔ میں خود 10 سپریواں کیتیاں ہوئیاں نیں۔ اک واری نرما بیجیا میں، اس توں بعد آپاں تاں تن کر دتی، نرما نہیں بیجنا، کیونکہ نرما ہن زمیناں ایتھے مندیاں ہی نہیں نیں۔ تے باغ دی ایہہ ہوندی ہے بئی سردی والا ماشاءاللہ جیہڑا امرود ہوندا نا، اوہ بڑا مٹھا ہوندا ہے۔ تے گرمی والا وی ٹھیک ہوندا، لیکن سردی والا زیادہ مٹھا ہوندا۔ ایویں نا چاچا؟ ایویں، ایویں۔ سردی والا امرود ہے نا جیہڑا، اوہ بہت زیادہ مٹھا ہوندا ہے۔ زیادہ مٹھا، لذیذ ہوندا۔ ہاں، نالے مزیدار ہوندا امرود۔ تے رنگت رنگت۔ ہاں۔ باقی اک امرود مارکیٹ دے حساب نال سوہنا ہوندا۔ مارکیٹ دی سیل بڑی پیاری۔ ہاں، سردی چاچا the sale بڑی پیاری ہوندی۔ ایہدے چ اوہ بوٹا ہے، اوہ جیہڑے وچوں رتے نکلدے نیں امرود؟ ہاں، ایہدے چ اوہ بوٹا کونی، اور جیہڑے رتے نکلدے اوہ وی بڑے گلابی، بڑے مزیدار ہوندے نیں امرود۔ تے اگر میری ویڈیو دوستاں نوں اچھی لگی ہے تے کمنٹ کر تے لازمی دسیا جے تے میرے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ بہت شکریہ۔